عبداللہ الحسین دعا برائے تنزیل نور امامت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار، ولیا وحافظا قائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی وقروب المؤمنین بحق اخیک الحسین یا ابل فاضل العباس علیہ السلام۔ نزیلو کا ہے سو متجاہت رکابی وضیفو کا ہے سو کنتو من البلاد، یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین۔ رب صلی علی محمد اجل فرجہم وسہل مخرجہم۔ خوشنودی حضرت سیدہ سلام اللہ علیہ دی خاطر باواز بلند صلوات۔ صلی علی محمد وآل محمد۔ تمام مریض مومنین دی شفا، اموات دی مغفرت، شہداء دی بلندی درجات، حاضرین بانیان منتظمین و معاونین ذکر پاک، دنیا دے جس کونے تے ازادار مجلس ازا سماعت فرما رہے انہاں دی دعاواں دی قبولیت صحت اور سلامتی دی خاطر ایک مشترکہ صلوات پورے خلوص نال جناب۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ حضرت ولی العصر بقیت اللہ العظم شہنشاہ معظم وارث پاک دی سلامتی اور ظہور پاک کی تاجیل دی خاطر بھی واجباً صلوات۔ اللہم صلی علی محمد وآل محمد واجل فرجہم وسہل مخرجہم۔ مالک اللہ بادشاہ حسین علیہ السلام دا صدقہ اس دکھ برے دن میرے عزتدار بزرگا بھائیاں سادات سرداران دا ذکر پاک تشریف فرما ہویا۔ میرے عزت والے بھائی دا مشکل دور مشکل حالات ذکر پاک دا اہتمام، میرے تو پہلے اور بعد خطاب کرن والے میرے عزیز اور میرے بھائی دا ذکر پاک دا خطاب میں حقیر دے عجم و سخن عالی بارگاہ وچ قبول اور منظور فرما۔ الہی آمین۔ اللہ دی کائنات دے جس حصے تے علی ولی اللہ پڑھن والے مومن کسے تکلیف چن مالک صحت کاملہ عطا فرما۔ جو ازادار بے اولاد ان باب الحوائج بادشاہ دا صدقہ حیاتیاں والے بیٹے عطا فرما۔ جو فانی جہان چھڑ گئے مالک کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ ذکر پاک دا جملہ ثواب، مومنین دی آمد، عزاداری، عبادت، ماتمداری، افطار، درود، نعرہ، آنسو، جملہ عبادت دا ثواب بطفیلے حضرت ولی الامر علیہ السلام ہدیہ و چہار دا معصومین شہداء کربلا نو جتنا ثواب بطور ہدیہ و انعام ملے وہ میرے بھائی دے مرحوم والد بافتاب شاہ سرکار دے بزرگ بہت صدق حسین شاہ مخدوم سید نزاکت حسین شاہ مرحوم، بھائی راجہ فرحان عباس صاحب دے مرحوم والد اور دیگر جو ازادار فانی جہان تو پردہ فرما گئے مالک انہاں دے نام اعمال درج۔ مالک اللہ مخلوق امتحان دے نہیں رحم دے قابل ہے۔ بادشاہ اللہ اپنے عزت والے نمائندگان دا صدقہ، اپنے عظمت والے اولیاء دا صدقہ، یعنی محمد و اہل بیت محمد علیہ السلام دی عزت اور عظمت دا صدقہ دنیا نو اور بالاخص موالیان ولی مطلق نو دنیا دے ہر حصے اس وبا تو محفوظ اور معبون فرما۔ وارث پاک دے ظہور اچ مالک تاجیل فرما۔ قبولیت دعا واسطے حکم معصوم تے عمل کرو، صلوات باواز بلند راوت۔
صلی علی محمد و آل محمد وعجل فرجہم وسہل مخرجہم. واجب القادر سادات غیر سادات ذکر محمد و آل محمد سامعین دی کثیر تعداد دا محتاج نہیں، نہ ہی پڑھن والے خطبہ دا محتاج ہے. انہاں دناں چ تسا یقیناً تجربہ کیتا سی جدے دل وچ قبر حسین ہے وہ گھر بہ کے یا حسین کر کے رو سکدا ہے. تے بھائی دا 10 دن دا تمام اج آخری نوکری ماشاءاللہ ماہ سیام دے حوالے نال ایک سطر میرے ذمہ ہے بابا جی، میں وہ عرض کر دیاں. کوفہ چ امیر المومنین زندگی ظاہری زندگی دے آخری ماہ رمضان دا چن ویکھ کے بڑا روئے، کیونکہ وقت ہی اتنے افطار بھی بائی دا خطاب بھی. تو میں چند سطور فقط بابا جی دکھ دی عرض کراں. پردیس چ امیر المومنین ظاہری زندگی دے آخری ماہ رمضان دا چن ڈٹھا تے قبلہ امیر المومنین ان چاکھا این اللہ چو آنسو بون لڑن. بعد از نماز مغربین علی بادشاہ گھر تشریف گننا ہے پتران دی قطار بنا کے. باو جی ساڑھے وطن تے ساڑھے علاقیاں چ رواج ہے ماہ رمضان دا چند نظر آوے مساجد وچ فہرستاں لگ ویندیاں، اے پہلا روزہ فلاں مومن، دوسرا فلاں مومن افطار کروے. سنت امیر المومنین آخری ماہ رمضان پترا نو بٹھائی بیٹھن. حسن جی بابا کل پہلا روزہ تساں افطار کرے سو، بابا تواڈی بڑی مہربانی. حسین دوسرا روزہ تساں، بابا تواڈا احسان. اون اکبر تیسرا روزہ تساں، بابا مہربانی. عباس چوتھا روزہ تساں. صرف پتراں دے نام گن کے تے علی امیر چپ ہوئے. خاموشی دی وجہ جو ایک حجرے دے اندروں پردہ دار دھیاں دی سسکیاں دی آواز آئی. دھیاں دا رومن نہ برداشت کرن والے علی کرسی چھوڑ دیتی. بیٹیاں دے حجرے چاہ کے سر تے ہاتھ رکھ کے رومن دی وجہ پوچھی. بیٹا رومن دی وجہ وڈی سین چپن. چھوٹی مخدومہ پہ فرمیندن بابا اساں دھیاں دی حسرت آئی جی میں پتراں تے مہربانی کیتی نے. ایک ایک روزہ سا دھیاں کو افطار کرو. بسم اللہ کرام بابا. علی بورنن چھوٹی دی دے سر تے اس بیٹی نال علی امیر دا وکھرا پیار آئی. بابا جی اج ساریاں وستیاں تے مدینے اجڑی. بے اولاد سین دے نام تو مشہور علی بادشاہ دی چھوٹی دھی، پاک بطول دی چھوٹی دھی. علی جس سفر تے ونجنا ہر کسے تو آخر تے اس دھی نو مل دے ہن. سفر تو واپسی تے پھر اسے دھی نو پیار کر دے ہن. اس دھی دے سر تے ہاتھ رکھ کے دن باقی سارے دھیاں پتروں کول صرف ایک ایک افطار ہے. 18 رمضان دی افطار تواڈے کول، 19 دی سحری بھی تواڈے کول. 12 رمضان نو علی پتروں نو دسے جو میری شہادت دا مہینہ ہے. بابا جی 13 رمضان مغربین دی نماز پڑھا کے مسجد کوفہ دے منبر تے علی امیر بڑا فصیح و بلیغ خطبہ دیتا ہے. اتنی تمہید آئی جو میں پڑھ لی کیونکہ میرے ذمہ ڈیوٹی آئی جو امیر ممکنات دی ضربت دے حوالے نال دو وین کرنے. انہیں تاج پاک مخدومہ دی یتیمی دا دن نے وہ 17 میرے بھائی بیان کرے سن. میں علی دیاں دی یتیمی دے 2 17 تو انہوں سناواں. کوفہ دے لوگاں دے پاسے ویک اتنی تمہید آئی ختم آنسو توڑے جتنے آگئے کافی ایک وین کریے میں سلام کرا. کوفہ دے لوگاں دے پاسے ویک کی علی پہ دن جدہ میریاں دھیاں آئیں نہ کوفے تواڑیاں دھیاں درخواستاں لکھ کے گھن آئیں جو اسا شہزادیاں دی زیارت کرنی ہے. تو ان یاد میں حکم دیتا ہی زیارت کرو مگر اکٹھے نہیں آمنا. میریاں دھیاں نو بھیڑ پسند نہیں. توڑا بھلا ہو جائے. تو جی دعا فرماؤ تے میں ایک وین کراں. رومن واسطے تو سکھ دے ودے ہیں نا. آؤ تھوڑا جہا راج کی روی ہے. میں 70 اور سونی کر کے آکھا. میں آکھے آئی 2 مستوراں من جو میریاں دھیاں عورتاں دی بھیڑ ویکھن دیاں بھی یاد دی نہیں. جی بادشاہ یاد ہے. بابا جی بڑی دیر ڈاکٹر صاحب علی رو کے فرمایا ہے پھر اہل کوفہ آج میں خود پیاداں
ونجو اپنی پردیداراں نو آکھو میرے گھر اکٹھیاں آویں. امام دے حکم کے کسے کیوں نہیں آکھی؟ مطلب جی حکم پہنچے تے اکٹھیاں عورتاں حویلی چاہیے. عورتاں داخل ہوندیاں نہیں ہیں، علی دروازے تے کھڑے رہن. میں اکھاں نال کتاب وچ پڑھے کیڈی وڈی تہاڈی دادی پردیدار ہے 70 پیادہ. میں اکھاں نال روایت پڑھی ہے 3 عورتاں نوں علی گھر دے دروازے تے روکے تساں اندر نہیں آونا. سر جکا ہاتھ بدے یا علی ساڈے کول کوئی گستاخی ہوئی اساں معافی منگیے. بہرن نے علی فرمایا نہیں گستاخی نہیں ہوئی، تواڈے شکم وچ پترن تے میری دھی پردہ دار ہے. میں صدقے ہو جاؤں. جداں عورتاں ویڑے چ اکٹھی ہوئیاں کثرت نال الحمدللہ رب ایک لمحے دا ثواب بزرگاں دے نام آیا مال درج ہوئے بابا جی دے درجات بلند ہوئن. میں اتنا ہی تو چاہندا ہوں 4 آنسو میرے بھی آون تواڈے بھی آون. ہون دل نو سمجھ آندی ہو سی بابا جی، ہون بندے نو پتہ لگدا ہو سی جو رومن تے پابندی ہوئے تا وقت اوکھا کیڈا لگدا ہے. 1400 سال بعد تواڈے میرے تو برداشت نہیں پہ ہوندا تے جنہاں لاشاں تے کہیں نہ رومن دیتا. تواڈا بھلا ہو جائے. پاک سیدہ کوکاں آنسو قبول فرماون. براہ راست مجلس دنیا دے جس حصے تے کوئی آزادار پہ سن دے میں 70 پیادہ. باو جی جدو عورتاں اکٹھی ہوئیں نا علی امیر فرمائے فضا بہن جی بادشاہ گھر دے چراغ جلاؤ. ویڑے دے چراغ روشن ہوئے. علی دیوار نال متھا لا کے وڈی دھی نو کول بلائے. کانڈ پیچھے دی آکلن مخدومہ جی بابا. اچھا زوار بیٹھے کوفہ دے کائنات دا واحد گھر علی امیر دا یہ دے سین تے بابا جی چھاتے اور اللہ تو انہوں لے جاوے. میں نے ایک سیدہ بابا جی حکم دیتا ہی میں تقریباً 90 دن ڈاکٹر صاحب تجربہ کیتا ہی پھر ہر سال ایو گل ہی اتھے یاد کر کے التجا پیر میں رونا. آج بھی پرندے آندن جلے علی بادشاہ دا گھر نیڑے آوے پرندے رستہ بدل ویندن. علی امیر دی دھیاں دا ایڈا وڈا پردہ ہی گھر دی چھتی ہوئی سہن تے بھی پرندیاں نو پرواز دی اجازت نہیں. آ جاؤ سید اندر آ جاؤ باہر نہ بیٹھو. علی فرمایا چراغ بے شک روشن مگر میں علی ہاں. ملائک دی پرواز بندے رات دا وقت پرندے تو گزر نہیں سکتے. میں آج امام ہو کے حکم دینا ذرا سر تو چادر لہاؤ. توڑی سونی آئے دی قسم آلیا چادر لہائی فرمایا ذرا والاں دا پردہ بناؤ. مخدومہ بابا آفتاب شاہ جی والاں دا پردہ بنایا. علی کوفے دیاں عورتاں نو آدن غور نال اس حال وچ میری دین ویکھو متا کدے تواڈے سامنے اس حال وچ آکھو تے آون تے پتھر مار کے آکھو اسا پہچان نہ سگیاں جو اے دیاں علی دیاں. بابا جی وقت گزردا رہیا مقاماں بات 10-12 منٹ دی 70 باقی طالب دعا. 18 رمضان دی افطاری چھوٹی دھی کول حسب وعدہ علی کرنا ہے. او جی تے بی بی رکھین 3 چیزاں روزہ دار ازادارو ایک شربت دا جام چند کھجوراں تھوڑا جیا نمک. بادشاہ فرمایا تواڈے نانے اور میں پسند نائی ایک وقت دسترخوان تے 3 کھانے بیٹا ہک چا لو. دی سر جکا کر کے آکھے بابا کیویں چاواں تساں حکم کرو کیڑی شے چاواں. تھوڑی خاموشی دے بعد فرمایا شربت چا لے. بابا جی روزہ دار تو سمجھ سکتا ہے نا جو روزہ دار نو کتنی پیاس ہوندی. بابا پورے دن دے روزہ دار ہو میں تواڈی پیاس واسطے شربت تیار کیتا ہے اے ضرور پیو. فرمایا میں ہی نہیں پیندا تے اے میری امانت ہے. بابا کہندے واسطے ہائے کر لو تعلی. فرمایا کل میرا ایک مہمان آونا ہے. بابا مہمان دی کوئی نشانی. فرمایا بس اتنا ذہن وچ رکھنا ہے جدا دوڑدا ہویا عباس آوے غازی دا لت ہویا امامہ ہوئے پیریں چ نال این ہوئے اکھ چ ہنج ہوئے وات سمجھ ونیا ہے جو بابے دا مہمان آ گیا ہے. میں ایک 1000 زندگی قربان کراں زندگی دا آخری خطبہ مسجد کوفہ دے کے اجی ویڑے چاہ گئن. ہر رات نو 1000 رکعت نماز پڑھن والے علی 18 اور 19 رمضان دی درمیانی شب مصلی ویڑے چ بچھا جائے. ہر 2 رکعت دے بعد آسمان وے دن انا للہ و انا الیہ راجعون پڑھ دن. پھر کدی مصلی چھوڑ کے دیاں دے سر تے برکے وے دن. پھر کوفہ دے بازاراں دا آون والا وقت امامت دی نگاہ نال وے دن. دیاں دے پردے یاد کر کے علی روندن.
روندے روندے رات گزری، سحر دا وقت ہویا، زندگی دی آخری سحر، تھوڑا جیا نمک، چند گھٹ پانی دے۔ علی قدم چائن مسجد والے پاسے ویڑے چوں تے کنڈ پیچھے قدماں دی آہٹ سن کے علی رکن تے دوویں دھیاں، چھوٹی دی نہ پہ عبادت امن بابا اسا دیاں دی حسرت ہے بھئی کیا بات ہے، آج فجر دی نماز گھر پڑھ لو، دعا منگو شالا پردیس وچ دیاں یتیم نہ ہوون۔ علی رکن کیوں؟ چھوٹی دی بولن بابا اساں دوواں ڈٹھے خواب، عجیب خواب بھائی، میں ڈٹھے تم ماں دے سر چ خون بھی الڑدائی تے سانا دی اکھاں کھولو وسن دے رت گزر گئی نے۔ بابا تے میری وڈی بہن خواب ڈٹھے تواڈی داڑھی دا رنگ تبدیل آئی۔ بابا ساڈی خواہش اے سنوا دین علی فضائل بھی اور پیغام مصائب بھی اور پیغام بھی۔ علی رک گئے دیاں نو پیا دین میریاں دیاں میں مسجد نہ ونجاں، میں تاریخ وچ لکھاواں جو موت دے خوف تو علی مسجد نہ گیا۔ میرا اللہ نال وعدہ پورا ہونا لے، میری کامیابی دا ٹائم ہے، میں نماز پڑھن مسجد ضرور ونجنے۔ چند قدم مزید چائے نے، گھر وچ بطخاں پالیاں، اپنی چونچا نال بطخاں بادشاہ دی آباد دامن پکڑے تے بابا جی حیوان نو نہ اپنی زبان وچ آکھے یا علی باہر نہ ونجو دیاں یتیم ہو ویسن۔ ہائے اجر بی بی دے من دروازے چوں ایک قدم علی امیر باہر رکھے، لوہے دی زنجیر دروازے دی، لوہے دا کنڈا ابائے چل جائے تے لوہے جو آواز آئیے یا علی نماز گھر پڑھو قاتل انتظار پیا کردنے۔ اپنی کامیابی دے رستے دی ہر رکاوٹ ہٹا کے علی گلی چ قدم رکھے۔ میرا خیال ہے جتنے تشریف فرماؤ سارے ہی کربلا تے کوفہ دے زوار جڑے نہیں گئے آج دے دن دا صدقہ، چھوٹے سامنے پاک بطول دی یتیمی دا صدقہ، حالات جلدی ٹھیک ہو من، سکھ دے ازادار جلدی توڑ ون مکانا دے من، بابو شفا کھلے دنیا نو سی ازادہ شفا ملے۔ او دروازہ ہون مسجد کوفہ دا بندے جیڑا دروازہ علی بادشاہ دے گھر والے پاسے کھل دائی، سیدھا بالکل ایک گلی دا فاصلہ علی ٹرن تے پتران دی قطار آئی۔ کچھ بندے جذبات شاید پڑھ دن جو پتر علی دے ستے پیان تے دھیاں جگا کے آکھے قتل دا اعلان پہ ہوندے، نا توہین امامت ہے، ہو نہیں سکتا وقت دے امام ہومن، فجر دی اذان دا ویلا بھی ہوئے تے او گھر وچ ستے ہومن۔ پتران دی قطار نال علی ڈٹھے ترائے صحابی ساسا بن سوہان دی قیادت وچ، ساسا دے ہتھ وچ تلوار ہے، یا علی کوفہ چ اجنبی لوگاں دی آمد ہے، اج من پتہ لگ گئے کوئی بندہ بازار وچ تلوار خرید کر کے زہر نال بجھیندا رہے، یا علی تواڈے قتل دیاں سازشاں، یا علی تساں نماز گھر پڑھو اسا گلی چ پارا دیونا ہے۔ صحابی دی گل سن کے وڈے پتر نو فرمایا نے حسن جی بابا، حسن نے میرے صحابی لے لو، مسجد سالہ چ کچھ مسافر آئے انہاں نو فجر دی نماز پڑھاؤ، تواڈے بھرائی نال ہوویں میرے صحابی بھی نال ہوویں، بابا سا تواڈے پیچھے مسجد کوفہ چ نماز نہیں پڑھنی۔ فرمایا تساں مسجد کوفہ آمنا ہے، بھلا ہوئے تواڈا۔ بابا کیڑے ویلے آمنا ہے؟ فرمایا جدوں آمنا ہو سی تواں آپ پہ پتہ لگ ویسی۔ اس نو آدن علی اور جی امام شہادت دے رستے، امام نہ اللہ نال وعدہ ہوندا ہے، وقت شہادت دا بھی علم ہوندا ہے، قاتل دا بھی پتہ ہوندا ہے، وجہ قتل دا بھی پتہ ہوندا ہے، مقام قتل دا بھی پتہ ہوندا ہے، مگر صحیفے تے دستخط کر کے امام اللہ نال وعدے دا پابند ہے، تاں علی شہادت دے رستے ہموار کیتن۔ پتراں تے صحابیاں نو مسجد کوفہ چ بھیجئے، تیری میری تربیت واسطے سین مسجد کوفہ وچ، توانو مینوں سکھاون واسطے، وارث تطہیر علی تجدید وضو فرمائیے، پھر تجدید کر کے اج خود گلدستہ اذان تے علی آ کھلوتن۔ اے او اذان ہے بلکہ انج آکھے او پہلی اذان ہے جیڑی علی دیاں دھیاں اوکھی سنی، تے دوجی اذان ہے جیڑی اس گھر دے پردے داراں بہوں اوکھی سنی۔ پہلی اذان آئی مدینے چ مؤذن آئی بلال، حکم آئی حسین دی پاک اماں دا، دا بلال ہے نا نبی دے بعد مدینے، پاک بی بی فرمائے حسنین ونجو آکھو بلال نو من بابے دا وقت یاد کراوے، اج گلدستہ اذان تے اذان آکھے۔ جداں بلال اذان آکھیا مدینے چ،
نبی بیٹھے ہوندے ہیں مسجد وچ تے جدا انہاں 17 تے آویا نا اشہد ان محمد رسول اللہ وت اشارہ کریندا یودے جدے محمد بیٹھے ہوئے نا بلال محمد دی رسالت دی گواہی دیندے مسجد ڈٹھے تے رسول نظر نہیں آئے بلال رنے تے حسنین دوڑ دے ہوئے آئے نا ابا ناپ کے آدھے نانا اگلے کلمے آزان دے اچھے ناکھیں ساڑی ماں جھان پئی ہے الحمدللہ رب العالمین او ہائی پہلی آزان سنا ہائی وہ بھی اس آزان نو یاو کھالی دیاں مگر سان چھوٹائی اے آزان بہوں اوکھی سنی نے سہری دا وقت مکے فجر دی آزان دا ویلا ہے اللہ دے لہجے والے گلدستہ آزان تے آکے آکھے بسم اللہ الرحمن الرحیم انا للہ و انا الیہ راجعون پھر امیر المومنین آزان شروع کی تھی اللہ اکبر توڑا بھلا ہو جائے علی پہلی دفعہ کیا اللہ اکبر دیاں ایک دوجے نوا دیاں ناؤ قرآن کھول کے دعا کریے انشاءاللہ خیر ہوئے آج بابا اذان دیں دیاں روندے کیوں پہن دوسری دفعہ فرمایا نے اللہ اکبر کوفہ دیاں عورتاں چھوٹے چھوٹے بال جگا کے آدیاں جاگو کیڑی سونی اذان ہے اللہ اکبر الحمدللہ رب العالمین اے میار آزاد چاہی دائی جتنے چند شرفا ہر عقدہ وضو ہو گیا بابا جی دعا ہوئے تو میں 17 کا آزان مکاؤ کی علی سہنے مسجد جائن مون دے بار ستو یا قاتل پیر دی ٹھوکر نال علی اٹھا جائے آدن شیطان دی سمنی نہ سام یا نبیاں وانگ سام یا حکم آدھی طرح یا سجی کروٹ یا کھبی ستو یا قاتل جگاؤ کے علی محراب مسجد چاہن ترائے مرتبہ اچھی آواز نال بابا جی علی فرمایا ہے الصلاۃ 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 اس آزاداری دی محفل عمران بھائی جتنے سادات بیٹھے ہیں میں معافی مانگ کے سیدہ دے اجڑن دی بنیاد دی کاؤ کی سطر پڑھن لگا الصلاۃ کی علی نماز نافلہ شروع کی تھی ہے تو اڈی آئے دی قسم میں تکبیرہ تو لہراؤں ماں کی علی قیام کی تے قاتل چھپی ہوئی تلوار کڑیے علی رکوع پہنچے نے بے حیا ایک تھمے دن آلہ چھپی آئے علی پہلا سجدہ کی تے دنیا چ کیمرہ لائی ہوئے زیادہ اور جتھے پہ سن دین جہندہ رومن تے دل لو سی پیر حبیب شاہ جی ادا حق بن دے ایک دفعہ اتھے بیٹھے بھی بابا جی دنیا جتھے بھی ازادار سن رہے ہیں او ایک دفعہ میں نے ویکھین علی پہلا سجدہ کی تے اس بے حیا دوواں ہتھاں نال تلوار اچھی کی تھی پہلا سجدہ مکا کی علی سار چاہیا ہے جے ہائے کر سکو تا سار اٹھ دا پی آئی اس کمینے ضرب ماری ہے تلوار اتھائیں لگی جتھے خندہ کے ضرب لگی آئی میں ناج دے دل دی قسم سار انج کھلے ہے جو میں کاری قرآن کھلیں دے مسلح تے خون لڑے ہے مسجد دے دروازے ٹکرائے آسمانہ تے زلزلہ آیا جبریل تاج لہایا اعلان ودا کریں دے قد قتل امیر المومنین میں بسم اللہ کراں بانی مجلس اللہ تواڈے بزرگاں دے درجات بلند کرے بابا جی سرکار دے بزرگ پیر تصدق شاہ جی مخدوم نزاکت شاہ جی دے درجات بلند ہوں جنہاں دے بلند بڑی سونی عبادت ہو گئی بڑے آسو اگر بھائی موجود ہوں دے وقت اتنا ہی میں تھائی ممبر ویر دے حوالے کردہ ایک سطر مشکل دئی اور بابا جی چکے تسا گواہو کئی سالاں تو ماہ رمضان کربلا کریں دیا سے اور آغاز ماہ رمضان بابا جی اسی مجلس پڑھ دیا سے کوفہ اے او سترے جس تے بڑیاں ہی مکانا ہوئی ہیں جولی پھیلائی بیٹھے ہو تا اتھے بھی مکان بنی ہو سی دھیاں سنے ہیں قد قتل امیر المومنین من ذکر دی قسم ہے جڑیاں وسدہ وے کھڑائیاں اجڑن دا اعلان سن کے دروازے حل دوڑیاں غازی دی ماں رستہ روک کے آدھن باہر نہیں ونجنا میں غازی نو بلوین دیا
مرحبا آفرین اجرکم اللہ تے پترا اعلان سنے مسجد سہلا چ اگے حسن پیچھے حسین پیچھے غازی پیچھے صحابی تے پتر بابا جی جے دعا ہوئے سجاد پی ڈاکٹر صاحب کی بلا اس تو بڑا مصائب ضمن چ من یاد ہی کوئی نہیں تلگنگ چ اس عبادت چ 10 دن رہن والے عزادار جے آج 10 دن بھی ہنج نہ ہوئے اس تو بڑا اور مصائب میں امیر المومنین دے مضمون جی یاد ہی کوئی نہیں حسن روایت کریں دن مسجد کوفہ دی دیوار تائیں میں اگے آئی حسین پیچھے آئی غازی حسن دوان دے پیچھے آئی حسن آدن جدہ مسجد جایا میں تو پہلے غازی بابے دا سار جو لیج پیا پہندہ آئی میں پوچھے آندہ پیچھے پیائے پہنچ پہلے کیویں گی آئے غازی آدن جدہ مسجد دی دیوار آئیے میں ڈٹھے دیوار شک ہوئیے تو آڈی زخمی مائی پاسے تو ہاتھ چائی ودی آئی آدھی آئی غازی سمال بابے نظراب کھا گئی آئی لو زندگی دا پتہ نہیں سادہ وسار نہیں ایک سطر میں ہو رکھی جاواں اور وہ بھی معصوم دا فرمان چوتھا بادشاہ فرمائیں دن جداں بھی میرے دادے علی دے قاتل تے لعنت کرو تا نا چاہ کے کیتا کرو پتہ لگے جو قاتل یہودی نائی تے ایک کام علی مسجد چے گل علی خود کائنات نو دسیے پتراں کے سار جو علی پایا بابا جی اتنی پیاری آئی نماز آدن حسن پہلے نماز پڑھا نماز مکی پتر تے صحابی گلیاں چ دوڑ پین بابا جی ظاہرن بھائی جان چھوٹا سامنے علمہ لے عباس دا میرا مجھ ظاہرن چھوٹا ہے چڑھ دی جوانی غازی دی ہاتھ تلوار آدھے ودن خبردار کوئی میرے بابے دے قاتل نو پناہ نہ دے وے وگرنہ میں نباز سدیں دن تھوڑی دیر بعد اکھاں تو انہ ہویا ملعون گرفتار ہو گیا مسجد چلے آئے ان میں مکا دیتی ساری گال جداں قاتل مسجد پہنچی ہے صحابیاں ہاتھ اٹھائے علی فرمائے کچھ نہ کھوئی نو میرے قریب لے آؤ جداں قاتل قریب آئے علی آدن میں تیرا چنگا امام نہ میں تیرا کیڑا نقصان کیتا آئی پردیس اچ میریاں دھیاں دے وال کھلائے نہیں کیوں میریاں دھیاں دے وین بلند کروائے نہیں اے بول نہیں سکیا جداں بول نہیں سکیا علی فرمایا غازی جلدی گھر جا چھوٹی بہن نو آگ بابا پیادائی میرا مہمان آگئی ہے میں صدقے ہزار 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 زندگی قربان اگر تھک نہ جاؤ تو 2:17 غازی لے کے آئے شربت شربت دا جام رکھیا نے سامنے صحابی سوچیں دن شالا میں حکم نہ ہوئے کیڑی گل دا علی آکھے قاتل نو تسائے شربت پی اگر بابا جی گل سمجھ آ جائے تو پوری زندگی درونے جدا علی آکھے شربت پی ابن ملجم کمینہ ایک قدم پیچھا ہٹ گیا دے یا علی میرا روزہ ہے اور میں صدقے ہو جاؤں تو اڈی سمجھ نو سلام ہے ابن ملجم آگیا میرا روز ہے علی عرشہ لے پاسے نگاہ کیتی ہے علی پیادن میرا اللہ گوار میں یہودی نہیں عیسائی نہیں کلمہ نبی دا پڑھ دے روزے دار بھی ہے محمد دے ویر دا قاتل بھی ہے بڑی مہربانی سونی عبادت بھائی جان آخری منٹ تے سلام ان شربت سامنے آج تو غازی دی تربیت دا آغاز پہ ہوندے علی اپنی زندگی چبا اسنو چوپ پہ سکھیں دین صحابی پچھا ہٹ اللہ درجات بلند کرے ستر میرے شہید بھائی پاکان دے سائے چومن اللہ من ناصر عباس پڑھ دیان ایک ایک لفظ دا ثواب پہنچے وہ پڑھ دیان صحابی پچھا پہ ہٹ دین انشاءاللہ میں ناک سین جہن دے مذہب اچ مہتم واجب غازی تو صبر دی تربیت دا آغاز کراون واسطے علی آلے آلے کہ عباس جام چاہو میرے قاتل نو شربت پیوا میں صدقے ہو جاواں کم دے ہتھا نال حکم امام اگے نہ کرن والا غازی شربت دا جام قاتل در ودایا نے پیچھے ہٹ دے تے آدھے میں روزے دار ہاں علی آکھے حسنین جی بابا دن پیا ابھر دے
لوگاں بیدار ہونا ہے، مسجد چوں نکل کے گلیاں ٹرنا ہے، متاں کوئی میریاں دھیاں دے روون دا آواز سنے، ہن میں گھر لے جاؤ پترا چاہے علی نو، صحابیاں گرفتار کیتا قاتل نو، ساسا بن سوہان تماچا مار کے آدھے میرے مولا نو خیر ہو پوسی، اساں تین کمینے کولو بدلہ لونا ہے، اے بے حیاد ہے، بدلہ لاؤ یا معافی دیو تو اڈی مرضی ہے، ہائے کر سکو تھا اگر میں پہلے دسوا میں فضائل پڑھیا ہوندا، ہن بات ختم تے میں سلام پیا کرے نہ جاندے مذہب جماعتاں واجب ہے، آدھے کیوں بدلہ لویے یا چھوڑیے کیوں جیاں گلاں کردیں، آدھے تہاڈا امام نہیں بچنا، کیویں نہیں بچنا، آدھے مدت ہو گئی ہے میں کوفے آیا، بڑے دنہ تو میں علی دی گھر دیاں دیواراں نال لوک باندھا، میں ویدھام علی مسجد کیویں ویندن علی ولدے کیویں، میں کدی اس گھر چوں کسے پردادار دا آواز نہیں سنیا، میں جیڑے ویلے دی ضرب ماری علی دیاں دیاں دے وینن، ہزار ہزار زندگی قربان کروڑ دفعہ صدقے ہو جاواں، ختم۔ بابا جی ہزاران دے مجمع بھی عمران بھائی اتنا لمبا مصائب نہیں سن دے، سونی عبادت پتر چاہ کے آئین دروازے دی قریب، اجاں حویلی اچ داخل نہ ہوئے تے علی رنین، حسن پوچھے بابا ضرب دا در دے، فرمایا نہیں حسن اے تا میرا وعدہ پورا ہوئے، میں روندہ تاں پیاں میرے صحابیاں نو آکھو پچھاں وال ونجن، بابا اے تو آڈے پیارج پیان دین، بے شک میرا لال میرے پیارج پیان دین پر میں حکمن پیادا، انہوں آکھو پچھاں وال ونجین، حسن ہچوم کیا دن بابا کیوں پہ ولین دے ہو، حسن پہ فرمین دن جدہ من لے ویسو میریاں دھیاں میرا خون آلود لباس ویکھنا ہے، میری آلیہ اچھے وین کرنین، اور روسن میں علی برداشت نہیں کریں دا، میرے صحابی میریاں دھیاں دے وین سنین، آکھو نہیں آلی آج تا برداشت نہیں کریں دے جو رومن دی آواز صحابی سنین، اس ویلے کیویں سہ گئے سو جدائی او کوفہ آئی او گلی آئی تو آڈی دیوہ دی آدھی آئی چادر دو میں پردہ دارا، آخری وین گھر لے کے داخل ہوئے تے دھیاں ڈٹھے لڑدہ خون، بھائی جان میں انہیں پڑھ درہ نہ دوڑیاں باب فطرت ہے، کوئی باروں پیونوں لے تکی سرکار ذرا قریب آؤ، ایک وین تو آڈے ہوا آؤ بسم اللہ، معذرت میں ویکھیا نہیں جوتیاں سید بہ گئے تو آڈے تے میرے آنسو دے احترام میں تو آڈے حوالے آخری وین کران جو دیر نال صفحہ ازائے شامل ہوئے ہو، بھائی جان دعا کرنا میں تھائیں طالب دعا پیونا فطرتاً بابا باروں آوے نہ تے زخم لگوئے ہوئے، اللہ دیا اللہ رشتہ بڑا عجیب بنائے، التجا پیر دیاں برداشت نہیں کریں دیاں، جیڑیاں ٹور نہیں سکدیاں دوڑ کے بابا بابا کر کے نیڑے آئیاں، حسنین بابے نو سنبھالے، حسن نظر آئے، علیہ پوچھے ضرب چوکھی تا نہیں لگی، حسن آدن خیر، حسین سامنے آئے گل لاؤ کیا دیئے خون دیر تا نہیں لڑیا، حسین آدن خیر جدہ غازی نظر آئے، کچھ دیر علیہ چپ کھڑی رہی، وقت متا چوم کیا دن غازی دس میرے بابے دا قاتل جا جیندے، غازی تم ہی اے لوگ میرے بابے نو مرین دے رہن، اللہ لعنت اللہ علی القوم الظالمین۔